الحمد لله الحمد لله وكفى ذي المجد والعلا فالك الحب والنوى خالق الأرض والسماء وما بينهما وما تحت الثرى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء سيدنا ومولانا محمد المصطفى الذي كان نبيا وآدم بين الطين والماء وعلى آله بدور الدجى وأصحابه نجوم الهدى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين يؤذون الله ورسوله لعنهم الله في الدنيا والآخرة وأعد لهم عذابا مهينا صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما صلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا خير خلق الله وعلى آلك وأصحابك يا نعمة الله اس راز سے واقف ہیں زمانے والے سارے زندہ ہیں محمد کے گھرانے والے اس راز سے واقف ہیں زمانے والے سارے زندہ ہیں محمد کے گھرانے والے اور مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں گے آخر شبیر تیرا ذکر مٹانے والے اللہ کریم جل جلالہ دی بے شمار حمد و ثنا تو بعد نبی مکرم شفیع معظم تاجدار انبیاء
شب اسرا دے دولا جناب احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی پاک تے اچھی بارگاہ دے اندر ہدیہ عقیدت و محبت پیش کرنے تو بعد معزز و محترم سامعین کرام، ماہ سفر المظفر دا پہلا جمعۃ المبارک ہے اور اج دا ساڈا عنوان ہے کہ اللہ تبارک و تعالی نے او لوگ جنہاں نے پیارے نبی صلی اللہ تعالی علیہ وسلم دی آل مبارک دی بے ادبی کیتی، انہاں نال دشمنی کیتی، اللہ کریم نے انہاں نو دنیا دے اُتے ہی کیویں نشان عبرت بنایا، یزید اور یزیدیت دا انجام کی ہویا۔ تو سب تو پہلے یاد رکھو کہ خالق کائنات جل جلالہ نے قرآن مقدس دے وچ ارشاد فرمایا ہے ان الذین یؤذون اللہ ورسولہ، کہ بے شک وہ لوگ جڑے ایذا پہنچاندے نے، ایذا سدے نے تکلیف نو، جڑے تکلیف پہنچاندے نے اللہ اور اس دے رسول نو، لعنہم اللہ فی الدنیا والآخرہ، اللہ کریم جل جلالہ نے دنیا تے بھی انہاں تے لعنت فرمائی ہے اور آخرت وچ بھی انہاں تے لعنت برسے گی۔ وَأَعَدَّ لَهُمْ عَذَابًا مُهِينًا، اور اللہ کریم نے انہاں واسطے بڑا دردناک عذاب رکھے۔ اللہ کریم نے فرمایا ان الذین یؤذون اللہ، بے شک وہ لوگ جڑے اللہ نو تکلیف دیندے۔ ایک بات یاد رکھو کہ اللہ کریم جسمانیات تو پا کے اور کوئی بندہ اس طرح اللہ کریم نو تکلیف نہیں دے سکتا جس طرح کے کام تصور ہے۔ تو اللہ کریم نے جڑے اگے فرمایا نا ان الذین یؤذون اللہ ورسولہ، جڑے اللہ اور اس دے رسول نو، اے دا مطلب ہے کہ اللہ نو اپنے پیارے حبیب نال پیار اینا ہے کہ فرمایا جڑا میرے حبیب نو تکلیف دے وے وہ صرف میرے حبیب نو ہی تکلیف نہیں دے رہا بلکہ اللہ کریم نو بھی دے رہا۔ یعنی یہ نسبت اللہ نے اپنے اس واسطے کی تھی کہ آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم دا مقام اور مرتبہ ظاہر ہوئے۔ جڑے یہ کام کرن انہاں دا اللہ کریم نے انجام دسیا، لعنہم اللہ فی الدنیا والآخرہ، اللہ دی لعنت ہے انہاں تے دنیا اور آخرت۔ ہن لعنت کینوں سدن؟ اور یہ یاد رکھو کہ نبی اکرم سب پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم نے لعنت کرن تو مسلمان نو منع فرمایا، ایک دوجے نو ایویں لعنت نہیں کرنی چاہیے، کیونکہ لعنت دا معنی بڑا خطرناک ہے۔ لعنت دا مفہوم ہے کہ تیرے تو اللہ دی رحمت دور ہو جائے، اللہ دی رحمت تیرے تو دور ہو جائے، اے دا مطلب ہے کسے نو لعنت کرنا، یہ نہیں ہوندے تے لعنت، او دا مطلب ہے کہ اللہ دی رحمت او دے تو دور ہو جائے۔ اس واسطے واضح حدیث پاک دے اندر ہے کہ آقا کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ کسے مسلمان نو لعنت نہ کرو، تاکہ جانور تک نو لعنت نہیں کرنی چاہیے، کیونکہ دا مفہوم ہے سب تو بڑی بد دعا سمجھ لو بھئی اللہ دی رحمت نیڑے نہ ہوئے تو بندے دا کی بنے۔ تو اللہ کریم جل جلالہ نے ارشاد فرمایا جڑے اللہ اور اس دے رسول نو ایذا دیندن، لعنہم اللہ فی الدنیا والآخرہ، میرے پاک رب نے دنیا تے بھی انہاں دا یہ انجام رکھیا ہے کہ اپنی رحمت انہاں تو دور کر لیندا ہے، آخرت وچ بھی اللہ دی رحمت تو انہاں نو حصہ نہیں ملنا۔ وَعَدَّ لَهُمْ عَذَابًا مُهِينًا، اور فرمایا اللہ انہاں واسطے بڑا دردناک عذاب رکھیا ہے۔ جیڑا بھی کسے حوالے دے نال اللہ دے رسول نو تکلیف دے وے او دی یہ سزا ہے، جبکہ آل محمد اہل بیت پاک
نبی پاک سرکار دے گھرانے والے وہ تے نبی کرم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے اتنے قریب نے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پاک تے طیب تے مبارک خون نے جنہاں نو آقا کریم سرکار نے اپنے نال انج نسبت دیتی ہے. سوچو کہ جنہاں انہاں نو تکلیف دیتی انہاں نبی اکرم صلی اللہ علیہ وسلم نو کس قدر تکلیف پہنچائی ہونی. بلکہ حضرت عبداللہ بن عباس تو مروی ہے کہ 10 محرم الحرام نو جدوں امام پاک دی شہادت ہوئی ہے آپ فرماندے نے دوپہر دا وقت ہے میں سو رہا تے دیکھیا ہے خواب دے اندر مدینے دے سلطان محبوب مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی زیارت ہوئی تے حضور صلی اللہ علیہ وسلم دے بال مبارک بکھرے ہوئے نے اور وچ گردے اے غبار دے نشان نے وفی یدہی کارورا تے آپ فرماندے نے حضور سرکار دے ہاتھ چ ایک بوتل ہے تے میں یہ حال دیکھیا تے تڑپ کے رہ گیا. عرض کیتی پیارے آقا ایک ہی منظر ہے تے اے بوتل کی ہے؟ فرمایا میں جتھے میرا نواسا حسین شہید ہو رہا سی اتھے موجود سی. فرمایا اتھو آ رہے ہاں اور بوتل دے بارے دسیا کہ اس بوتل وچ میں اپنے حسین اور دے پیاریاں دا خون جمع کیتا ہے کہ اس یزیدیاں دے بھی ہوتے خون ڈلے نے حسینیاں دے بھی تے کدائیں وہ خون آپس رل نہ جان. اللہ نے دو الگ الگ رکھے نے حق اور باطل والے. تو یہ مطلب ہے کہ مصطفیٰ کریم نو کتنی تکلیف ہوئی. حضرت امام علی مقام سرکار اور آپ تے رفقا دی شہادت دے نال اہل بیت پیغمبر تے ظلم و ستم نال نبی اکرم نو اتنی تکلیف ہوئی کہ خواب چاہ کے حضور نے اظہار بھی فرمایا. اور امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دی تے حضور نال انہیں نسبت ہے کہ مدینہ پاک ہے. حضرت امام علی مقام بالکل چھوٹے جائیں تے حضور نبی اکرم سب پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے کشانہ انور چو نکلے نے گھر نال نال جائے آپ باہر نکلے تے بچے دے رون دی آواز آئی. بچے دی رون دی آواز ہے. حضور سرکار گئے تے ویکھیا کہ امام علی مقام امام حسین پاک رو رہے ہیں. حضور صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے انہوں نے دلاسا دیتا تے نال اپنی بیٹی سیدہ خاتون جنت سلام اللہ علیہا نال ایک گل کیتی. فرمایا اے میری بیٹی اے باویں بچہ ہے پر انہوں رون نہ دیتا کر فَإِنَّ بُقَاؤُهُ يُؤْذِينِي کہ اے میری بیٹی اس حسین دا رونا مینو تکلیف دیندہ ہے. جڑا اللہ فرمایا اِنَّ الَّذِينَ يُؤْذُونَ اللَّهِ حضور فرمایا اِنَّ بُقَاؤُهُ يُؤْذِينِي کہ اے دا رونا مینو تکلیف دیندہ ہے. تو حضرات گرامی قدر او لوگ جنہ امام علی مقام دی اس شہادت اور قتل دے اندر ملوث ہوئے اپنے مقدر کالے کیتے. ایک قرآن دا بھی فیصلہ ہے کہ انہاں دنیا دے اتے اپنا انجام ویکھنا سی. اللہ نے کائنات نو وہ نشان عبرت بنا کے وکھانے سی. لیکن اللہ تعالیٰ دی ایک قدرت ہے یہ قدرت ہے کہ وہ کدی کدی ظالم نو ڈھل دیندہ ہے بھی ایک ویری جتنا مقدر کالا کرنا کر لوے. اللہ کریم نو انہاں دا یہ عمل پسند نہ لیکن انہوں نے ڈھل دیتی کہ ظلم کتنا کر دیں. وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ اللہ فرمایا جڑے ظالم نے نا وہ جان لین گے کہ ظلم انہاں تے کیویں پلٹا کھاندا ہے. انہاں تے بھی ظلم ہوئے گا. بلکہ ایک بندہ مومن دا دوجے اتے ظلم کرنا حرام ہے. آپس سے بھی بچیا کرو. اسی بعض اوقات یہ سمجھتے رہنے ہیں کہ یزیدیت یا انہوں نے برا بلا یا یہ گلہ انہیں چاہے بھائیاں ساڑھے چ بھی ہوئے تھے ہے بھی انہا روڑا ہے آج کل ہے تسی بلکہ آج کل نہیں جدوں دی ہوش سمالی سندے پہ صدیاں تو کیس لگے دی زمینہ دے کوئی کسے دی غصب کر رہا ہے کوئی کسے دی. تے پیارے آقا صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے جیسے ایک گٹھ زمین کسے دی ظلمن لئی نا
قیامت والے دن اللہ 7 زمیناں دا توق دے گلے چ پا چھے ظلم عام بندے تے بھی کرے جڑا بندہ دنیا تے اس نو ان دا بدلہ دینا پوندا ہے تے جنہ آل محمد تے ظلم کیتا وہ بچ کیویں سکدے ہیں لیکن اللہ نے ڈھل دیتی کہ 61 ہجری دے اندر واقعہ کربلا پیش آیا اس تو 3 سال بعد تک یزید زندہ رہا لیکن اللہ نے ڈھل دیتی سی کہ اس یزید نے بڑے بڑے عجیب اور خطرناک کام انج دے کیتے کہ دنیا ساری نے منیا کہ بڑا لعین ہے یزید دا دور حکومت ہے کہ جدوں یہ کربلا والیاں دا قافلہ آ گیا نا واپس مدینہ پاک تو مدینہ دے لوگاں نے وہ یزید دے نال دشمنی دا اعلان کر دیتا وہ بار بار بندے بھیجے میری بیعت کر لو میرے محتاط رہو لیکن لوگ نہ مننے حتیٰ کہ اس نے مدینہ پاک دے اتے چڑھائی کر دیتی 20,000 فوج دا لشکر مدینہ پاک اور حضور دا فرمان ہے من اخاف اہل المدینہ جڑا بندہ مدینے والیاں نو ڈراوے گا یعنی حضور فرمایا میرے شہر والیاں نو ڈراوے گا او دے اتے اللہ دی بھی لعنت ہے اللہ تعالیٰ دے ملائکہ دی بھی لعنت ہے اور اللہ تعالیٰ دے سارے مسلمان بندیاں دی بھی لعنت ہے اس ظالم دے دور حکومت مدینہ پاک تے حملہ ہویا اور صرف مدینہ پاک دے لوگاں تے ہی نہیں وہ مسجد جڑی نبی پاک سرکار دیئے وہ دے وچ 3 دن گھوڑے بدے رہے گھوڑیاں نے غلازت بھی کیتی اتنا لعین سی کہ مدینہ پاک 700 صحابہ شہید ہوئے حضرت ام سلمہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی وہ زوجہ محترمہ جنہاں نو حضور وہ کربلا دی مٹی دے کے گئے سی جنہاں نے کربلا دے لٹے ہوئے قافلے دا استقبال کیتا سی آپ بھی اس دوران فوت ہو گئیاں یہ مدینہ پاک دے اندر عصمت دری کیتی گئی لوگاں دی عورتاں دی اس تو بعد اللہ دا گھر مکہ بھی نہ چھوڑیا انہاں لعیناں نے او دے تے حملہ کیتا کعبۃ اللہ دے اتے پتھر وسائے گئے حتیٰ کہ کعبۃ اللہ دے اتے جڑا غلاف اے جل گیا کعبۃ اللہ سنگ پہ سن اس مینڈے دے دمبے دے جڑے حضرت اسماعیل دی جگہ تے ذبح ہویا سی وہ بھی جل گئے اور اس دوران حضرت مصعب بن عمیر حضرت ابو بکر صدیق دے نواسے جنہ تے حملہ کرن آئے سن آپ نو خبر پہنچی کہ جڑا یزید لعینے وہ مر چکے ہے آپ نے باہر آ کے اعلان کیتا اے شامیوں جدے آنکھے تے اللہ دے گھر تے پتھر پہ بساندے ہو مصطفیٰ دے مدینے دی تسی عزت نو پامال کیتا ہے او دھوڑا شیطان مر گیا جے جدوں آپ نے گل کیتی یزیدی فوجیاں دے پاؤں اکھڑ گئے اور دوڑ گئے اور یزید مر گیا 3 سال بعد واقعہ کربلا تو لیکن ایک حکمران اتنا بڑا جڑا اپنے آپ نو مطلق العنان کے اندہ سی او دے مرنے دے بارے ایسی حکایات نے مختلف روایات نے تاریخی بات ہے لیکن جس بھی لکھیا ہے بیانک ترین دا انجام لکھیا ہے کہ وہ مرے ہے کوئی آدھے نے دردے کلنج نال مرے ہے تے انی انہوں درد ہوئی ہے کہ کتنے دن اڈیاں رگڑدا رہا کہ میری جان نکل جائے لیکن جان نہیں نکل دی بھائی دنیا تے ظلم کیتا ہوئے عام بندے او دا بھی او بدلہ دے کے جاندہ ہے جس آل محمد تے ظلم کیتا ہونا ہے یقیناً او دی سزا بڑی بیانک سی بعض نے لکھا ہے کہ انہوں ایک بندر نے کٹیا جس تو پھر وہ بیماری ایسی بنی کہ دا علاج کوئی نہیں بعض نے لکھا ہے کہ وہ ایک کسین دے اتے عاشق ہویا اس نے انہوں جنگل اچھ بلایا اور انہوں اینے خنجر مارے نا اس بی بی نے اے اپنے دلو دا عاشق بنیا تے او ساکھیا جس جندہ کلمہ پڑے ان دی آل نال وفا نہیں کیتی میرے نال کی کرنے اس نے انہیں خنجر مارے جنگل اچکلہ او صدیا اتھے پیاریا 3-4 دن او دی لاش بھی کسر نہیں ملی
ਜਾਨਵਰ ਵੀ ਆ ਕੇ ਉਹਦੇ ਉੱਤੇ ਥੁੱਕਦੇ ਸੀ, ਕੋਈ ਉਹਨੂੰ ਪੰਜਾ ਮਾਰਦਾ ਹੈ, ਕੋਈ ਚੁੰਝ ਮਾਰਦਾ ਸੀ। ਇਹ ਨਿਸ਼ਾਨੇ ਇਬਰਤ ਬਣਿਆ। ਔਰ ਫਿਰ ਵੇਖੋ ਅੱਲਾਹ ਦੀ ਤਕਸੀਮ ਕਿ ਉਹਦੀ ਕਬਰ ਜਿੱਥੇ ਬਣੀ ਨਾ ਉੱਥੇ ਲੋਕ ਕੂੜਾ ਸੱਟਦੇ ਆ, ਇੱਟਾਂ ਸੱਟਦੇ ਆ। ਔਰ ਲਿਖਦੇ ਨੇ ਕਿਤਾਬਾਂ ਵਾਲੇ ਕਿ ਹੁਣ ਵੀ ਉਹਦੀ ਕਬਰ ਜਿੱਥੇ, ਉੱਥੇ ਆ ਸੀਸਾ ਪਿਘਲਾਉਣ ਵਾਲੀ ਫੈਕਟਰੀ ਹੈ। ਅਸੀਂ ਸ਼ੀਸ਼ੇ ਦੇ ਬਰਤਨ ਜਿੱਥੇ ਬਣਦੇ ਨੇ ਨਾ, یعنی ہر وقت دی قبر دے اتے بھی آگ بڑھتی رہندی ہے۔ وجہ کی ہے؟ وجہ اے کہ اللہ فرماندا ان الذین یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ۔ جڑے اللہ تے رسول نو تکلیف دین دین میرا رب دنیا تے بھی انہاں تے لعنت فرماندا ہے، آخرت وچ بھی لعنت ہی انہاں دا مقدر ہے۔ اور لوگ او دے اتے اگ بالی کھلوتے نے، کوئی پتھر سٹدا ہے تے جڑے اوتھے جا نہیں سکدے او اتنا ضرور آندے نے لعنت اللہ علیکم دشمنان اہل بیت، لعنت اللہ علیکم دشمنان اہل بیت۔ حضرات گرامی قدر، ظلم تے عام بندے اتے جیڑا ہے او دا بھی بدلہ دینا پوندا ہے، جنہ انہاں پاکیزہ ہستیاں تے ظلم کیتا، پھر اللہ تبارک و تعالیٰ جڑی ڈھل دتی سی او وقت دے نال ختم ہو گئی۔ او انج ختم ہوئی کہ جدوں بلکہ حضرت عبداللہ بن حنزلہ، حضرت حنزلہ حضور دے او صحابی نے جنہاں نو غسیل ملائکہ کہا جاندہ ہے، ملائکہ نے انہوں نے غسل دیتا سی، میدان جنگ شہید ہوئی۔ آپ دے بیٹے آدھے نے کہ اے یزید دی حکومت دے اندر اتنے ظلم بڑھ گئے، اسلامی حداں نو اتنا پامال کیتا گیا کہ اسی محسوس کیتا کہ جے ہن وی ان دے خلاف نہ اٹھے تے آسمان تو پتھر برسن گے۔ اتنی انہوں نے حد درجہ کوشش کیتی کہ اسی ہی سب کو جان، لیکن اتھے دنیا تے جدوں دے میں ہوش سمالیا ویندے پے ہیں، بڑے جڑا بھی حکومت چاہندا ہے وہی سمجھدا ہے میں میرے تو تے کوئی نہیں۔ چلو اے جمہوریت ہے، کئی جگہ تے بادشاہ تے اتھے بھی جڑا بادشاہ بندا ہے وہ سمجھدا ہے بس ہن موجہ ہی نے، لیکن زمانے ویکھیا ہے جڑے سب تو زیادہ ہینگ ہوئے نے نا، پھانسی تے چڑھے نہیں یا قتل ہوئے نے، وہ بادشاہ ہوئے نے۔ اگر ریشو نکالی جائے، اے حکومت بندیاں نو انا کر دیئے۔ کوئی قسمت آڑا ہے جنہوں اللہ تبارک و تعالیٰ دل دیاں اکھی دے وے اور دنیا دی حقیقت سمجھے۔ یزید اور دے حواریاں نے جدو حکومت لئی نا تو انہاں سمجھیا کہ شاید ہن ساڈی حکومت نو زوال نہیں، لیکن اللہ کریم نے پھر انہاں نو جڑا ٹائم دیتا سی او دے چونہ توبہ نہ کیتی، ظلم تے ظلم ہی کر دے رہے، پھر اللہ دی گرفت آئی۔ یزید مریا، او دا بیٹا معاویہ ثانی او تخت نشین ہویا، اور تمام کتب نے لکھا ایک تاریخی حقیقت ہے کہ او کچھ عرصے بعد اس نے اپنا وہ تخت چھوڑ دیتا۔ اس نے تخت انج چھوڑیا کہ اس نے چیخ ماری اور تخت اتر گیا، کہندہ ہے جس تخت دی تے چالے محمد دا خون اور ظلم دی بنیاد میں وہ نہیں کرنا۔ کمرے داخل ہویا دے نے مریا ہی نکلیا۔ جدوں اے یزید مریا تے پھر حضرت مصعب بن عمیر، حضرت ابو بکر صدیق دے نواسل، انہوں نے وہ دے خلاف خروج کیتا اور مکہ اور مدینہ دے لوگاں نے انہوں نے امیر المومنین تسلیم کیتا۔ اور مقامات تے کچھ لوگ اٹھے لیکن قابل ذکر نے۔ پھر مروان بن حکم اس نے کچھ لوگاں نو اپنے نال کیتا۔ پھر او دا بیٹا عبد الملک بن مروان او تخت نشین ہویا، یعنی یہ تخت جڑا ہے انج گھمدا آیا۔ پھر وقت نے ویکھیا کہ اوہی کوفہ جدے لوگاں نے امام علی مقام نو بلا کے غداری کیتی سی، اوتھے مختار بن عبید، ابو عبید سقفی او حکمران بن گیا۔ کوفہ دے اندر گورنر دی سیٹ او دے کول آ گئی، او دارالامارہ او دے کول آ گیا۔ اور مختار ایسا کریکٹر ہے کہ اے دے بارے اختلاف موجود ہے کہ او دا انجام کی ہویا۔
لیکن اس بات دے اتے سب متفق نے کہ اللہ نے اپنے غضب دا کوڑا بنا کے یزیدیاں تینوں برسایا، اور اس نے پھر یزیدیاں دے اتے اتنے عذاب نازل کیتے، اس نے انج انہوں نے تکلیفاں دیتیاں کہ لوگاں نے دیکھیا کہ آل محمد دے غداراں دا انجام کی۔ مختار بن عبید ثقفی یہ نام اگے بھی آیا سی جدوں حضرت امام مسلم بن عقیل دی بات اسی کیتی سی۔ حضرت امام مسلم بن عقیل جدوں کوفہ آئے نا پہلے اندے گھر ہی رہے، پھر جدوں اس ویکھیا کہ حالات خراب نے، امام مسلم ہانی بن عروہ دے گھر چلے گئے سی تو اے اپنی ایک بستی سی تغا نامی اتھے چلا گیا، اتھے دیاں زمینہ سی یہ پنڈ سی اتھے ٹر گیا، لیکن بعد ابن زیاد نے انہوں گرفتار کروا لیا، ایک قید اچ رہا جدو امام علی مقام دی شہادت ہوئی، اور بڑا عرصہ ایک قید ہی رہا ہے۔ تھوڑے جے حقائق اگر تسی سمجھ لو گے تو پھر بات سمجھنے چے آسانی ہوئے گی۔ یہ بڑا عرصہ قید ہی رہا ہے تے حضرت عبداللہ بن عمر، حضرت عمر دے جڑے پتر نے انہاں دے ساڈو بھی سی، اس مڑ کسے طریقے انہاں نو خط لکھیا کہ تسی لکھو کہ مینوں باہر کڈیا جائے، اور پھر آپ نے حکمران وقت نو لکھیا تو یہ دی قید چھٹی، اور اس نے پھر جدوں حاکم بنیا تو اس نے نعرہ یہ لگایا کہ لوگوں میں آل محمد دا انتقام تے بدلہ لینا ہے۔ سارے لوگاں کوفے دیاں نے یہ دی حمایت کی تھی، اور اس نے جیویں عبید اللہ بن زیاد نے آرڈر جاری کیتا سی نا گورنر بن دیں کہ مسلم بن عقیل جتھے ملے انہوں پکڑنا ہے، اس نے بھی اعلان کر دیتا اور کہنے لگا کہ میریاں فوجاں، میرے سپاہی، میری عوام، جتھے بھی کوئی او بندہ ملے جیڑا امام علی مقام دے قتل دے اندر ملوث سی انہوں مار بھی دیو، ان دا سر بھی میرے کو لیاؤ، ان دا گھر بھی ڈھا دیو، دے بچے بھی مار دیو۔ اس نے اے آرڈر جاری کیتا، یہ آرڈر جاری کرن دی دیر سی کہ لوگاں دے دلاں تے اگے ہی غم و غصہ سی آل محمد دی محبت وچ، او دوڑے جتھے کوئی ملدا سی جیڑا امام علی مقام دے خلاف اٹھیا سی میدان کربلا وچ، او انہوں پھڑ کے تہ تے کر دیندے مار دیندے نے، اے دے کول آ کے انعام لیندے نے، سر انہوں دے جاندے سی۔ حتیٰ کہ اس نے جدوں یہ اقدام اٹھایا تو کچھ لوگ جنہاں نوں یہ پتا سی کہ اسی تے پھسنا ہی پھسنا ہے او کوفے وچوں نسن لگ پے۔ ویکھو اللہ تبارک و تعالیٰ نے او بندے جنہاں نوں اپنی حکومت تے مان سی، جنہاں اندھیاں ہو کے کم کیتا، ہن انہاں تے زمین اللہ نے تنگ کر دیتی، او نسنا چاہندے نے لیکن نسن کوئی نہیں دیندا، کچھ چلے گئے۔ حتیٰ کہ مختار بن ابو عبید ثقفی نے حکم دیتا کہ بندے لے آؤ، اور عمر بن سعد وہ بندہ ہے کربلا دا لشکر جی دی کمانڈ دیتا سی ابن زیاد نے۔ ابن زیاد کوفے سی، ایک گورنر سی، تے جیڑا کمانڈر ان چیف بنایا سی وہ عمر سعد سی۔ عمر بن سعد اس دے پتر نو بلایا، او دا نام سی حفص، انہوں بلا کے اس پوچھیا بھی ابا کی دئی، اسا کیا بھی میرا ابا ہون جیڑا ہے نا وہ تارک دنیا ہو گیا، وہ دنیا ہون چھڑ گیا ہے تے وہ زیادہ گاری رہندا ہے، گوشہ نشین ہوندہ ہے۔ مختار کے اندہ ہے وہ ہون گوشہ نشین ہوندہ ہے، جدوں آل محمد نال اے وقت آیا ہے کربلا دا، اس لئے وہ گوشہ نشین کیوں نہیں ہویا بھی اس گناہ تو بچ جاندہ، اسا کیا انج کر انہوں لے کے آ، وہ گیا اس ابے نو سدیا، وہ کوئی نہ آوے، پر اس فوجی گلے انہوں پھڑ کے لے آئے۔ اس نے آکھیا وے تو ہون خلوت نشینی اختیار کیتی ہے، جس لئے ٹائم آ اے کام کرن دا تو اس لئے نہیں کیتی، تے سنیا ہے تینوں ابن زیاد نے کمانڈر بنا کے تے ایک آفر دیتی سی کہ جے امام علی مقام تو بیعت لے لویں تے تین میں رے دا ایک علاقہ ہے وہ دی حکومت دیواں دا، ایک علاقے دا نام سی رے، او دی تینوں حکومت دیواں دا، تے ہون عمر سعد او تیرا رے دی حکومت کی دے، تے جنہ تینوں آکھیا انہوں دی حکومت کی دے۔ عمر سعد آدھا اللہ دا نائی من چھوڑ دے،
مینو چھوڑ دے. اس آخیا نہیں میں تے اجے تین کچھ آکھیا ہی نہیں, تے اے تیرا پتر ہے. اس آخیا ان دے پتر نو مارو, ان دے پتر نو ان دے سامنے مارو. اللہ تبارک و تعالیٰ نے بعض نے مختار بن ابو عبید نو خود بڑا ظالم لکھیا, بعد او دے بارے اے بھی روایت نے اس نے نبی ہون دا بھی دعویٰ کیتا, یعنی اس خود بڑا پتھر دل سی. اس آگے دے پتر نو مارو, اے دے پتر دی لاش دے اتے گھوڑے دوڑاؤ. او دا سر قلم کیتا تے عمر بن سعد آدھا ہے جے کربلا وچ گیا تے میں ہی گیا, میرے پتر دا تا کوئی قصور نہیں. جس مختار اگے یہ گل کیتے اس تے مختار دیاں اکھاں لال ہویاں. اس کیا تو میں تو پوچھنا ہے بھی اندہ قصور نہیں, جے کربلا گئے تے تو گئے اندہ قصور نہیں. مختار کہندا ہے اوے عمر بن سعد ذرا مینو تے دس امام حسین دے علی اکبر تے علی اصغر دا کی قصور آ جنہاں نو تو شہید کروایا, جے قصور دے نال ہی تو کرنا ہے تے پھر گل دس. خاموش. اس آخیا آ بدلئی علی اکبر دا. اس آخیا ہن اے دے ہاتھ کٹو, اے دے پیر کٹو. اور بعض اوقات کسے تے انج ظلم ہوندا پیا ہوے نا تو کوئی ویندا ترس بھی کردا ہے, کسے بندے نے بھی مار رہے ہیں ساڈا کچھ بھی نہ لگدا ہوے نا تے اون ویکھ کے بندہ آندا ہے آخر ہے تے انسان نا. لیکن انہاں نو اللہ نے ایڈی سزا دتی کہ انہاں تے جدوں ظلم ہوئے نے کوئی بندہ افسوس کرن والا بھی نہ. ہن بھی ڈسکس پہ ہوندا تے افسوس کوئی نہیں, او دل وچ یہ ہوندا بھی چنگا ہویا ہے. انہاں لوگاں دے نال پھر اس نے او حشر کیتا کہ او دے ہاتھ کٹے, پاؤں کٹے, او دے جسم دے اتے ضرباں ماریاں اور او دا سر اس نے جدا کیتا. تے پہلے ایک سوال جیڑا او رہ دی حکومت دا سی, او سا کیا جس حکومت دے پیچھے کیتے ہی نا او یاد رکھ اے بادشاہی صرف اللہ دیئے, تینو کچھ بھی نہیں ملیا, جو تو کھٹیا ہے او دی سزا ایتھے بھی لے اور آخرت وچ بھی تینو ملے گی. کیونکہ اللہ کریم نے ارشاد فرمایا ان الذین یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ وأعد لهم عذابا مہینا. صدر اللہ فاضل نے, شیخ الحدیث نے, سید زادے نے, خلیفہ اعلیٰ حضرت نے سید نعیم الدین مراد آبادی رحمت اللہ علیہ, آپ نے ایک کلام لکھیا ابن سعد نو مخاطب کر کے. آپ فرما دینے اے ابن سعد رہ کی حکومت تو کیا ملی, ظلم و جفا کی جلد ہی تجھ کو سزا ملی. آپ مخاطب کر دینے اے ابن سعد جس حکومت دے پیچھے تو آل محمد دے نال غداری کیتی ہے, اج تیرا کٹیا ہویا سر پیا ہویا ہے, دارالامارا کوفہ دے اندر پیا ہے, کوئی ترس کرن والا نہیں, او دی لاش دے ٹکڑے کیتے جا رہے ہیں. تے آپ لکھ دینے اے ابن سعد رہ کی, رہ علاقہ سی نا, انہوں ذہن وچ رکھ کے ذرا آپ دا کلام سنو. آپ فرما دینے اے ابن سعد رہ کی حکومت تو کیا ملی, ظلم و جفا کی جلد ہی تجھ کو. کہہ لو تسی بھی ابن سعد نو کہ اے لینا کھٹیا کیا, ظلم و جفا کی جلد ہی تجھ کو. رسوائے خلق ہو گئے, برباد ہو گئے, مردود تجھ کو ذلتیں ہر دو سرا ملی. تم نے اجاڑا حضرت زہرا کا بوستان, تم خود اجڑ گئے, تمہیں یہ بد دعا ملی.
لکھتے ہیں نعیم الدین کہ پائی ہے کیا نعیم انہوں نے ابھی سزا، دیکھیں گے وہ جہیم میں جس دن سزا ملی۔ آپ لکھ دینے بڑی سزا مختار اپنے دلوں دیتی ہے، لیکن اجے کی پائی انہیں سزا؟ فرمایا اصل سزا تے ادھر ہونی جدوں جہیم عذاب دا ایک درجہ ہے بڑا دردناک۔ فرمایا ساریاں تو اچھا عذاب جدوں انہوں نے لبنا ہے نا، اصل سزا انہوں دی ادھوں پوری ہونی ہے۔ تو حضرات گرامی قدر، قدرت نے دیکھیا کہ او نام جڑے بڑے بڑے سن کربلا، شمر ذل جوشن، انہوں گرفتار کیتا گیا، او دے گھر نوں ڈھایا گیا، انہوں ماریا گیا، ہاتھ پاؤں کٹے گئے، اور لکھیا انہاں دیاں لاشاں دے ٹکڑے کر کے اس اتے تیل سٹا کے اگ لوائی، تے اتے افسوس یا اتھرو بہان والا کوئی نہ، تھکن والے آئے لوگ۔ خولی جیڑا امام علی مقام دا سر انور لے کے ابن زیاد دے کول گیا اس نے انہوں پکڑیا اور کہندے نے وہ گھارے چاہتے جدوں فوج گئی نے دی تو ان دی بیوی، اس نے خولی نے باہر بھیجیا بیوی نو کہ جا انہوں نے آ کے دے گھر کوئی نہیں یا کسے طریقے انہوں نے ٹال، تو بی بی خود اس تو تنگ سی، اس نے نا ان دا لفظ بھی بولیا تے نال اشارہ کیتا، یعنی گھر دے باہر آئی تے آندھی یہ فوج نو او گھر کوئی نہیں، اردو نال اشارہ کیتا۔ اللہ نے نشان عبرت بنایا کہ حضور دے گھرانے نال غداری کرن والیا تہاڈا گھرانہ بھی تہاڈا وفادار نہیں ہوئے گا۔ اردو آندھی یہ کوئی نہیں، اردو نال اشارہ کیتے اس بھی اندر ہی گئے، خولی نو لے کے آئے، ان بھی نشان عبرت بنایا۔ اور اس کربلا دے سارے سنیریو ایچے کردار ہے جیدہ نا عبید اللہ بن زیاد ہے، جیڑا گورنر سی، یہ دے کول کافی لوگ سن، یہ پہلے لے کے تے نکل گیا، کوفے چو فرار ہو گیا، نس گیا۔ اے فرق ہوندہ ہے، حق والا بندہ بھاویں شہید ہوندہ پہ ہوئے نا، وہ دے قدم ہل دے نہیں، وہ ڈٹ جاندہ ہے، وہ آدھا ٹھیک ہے، لیکن یہ باطل سے سی خود نشانی دے رہے ہے، نس گیا۔ تے مختار نے بھی سوچیا اسی کہ انہوں چھڑنا نہیں، اللہ اللہ یہ انہوں دی دل ختم ہو گئی سی۔ مختار نے ایک مالک اشتر بھی نام آیا ہے، ایک بہت اچھا کمانڈر سی دا فوج دا، اس او دے نال 20,000 بندہ دے کے گلیا کہ تو سارے بھی مردن تے مر جان، عبید اللہ بن زیاد نو ضرور لے کے آؤں، انہوں میں نشان عبرت ضرور بناواں گا۔ تو یہ مالک اشتر جدوں اپنا لشکر لے کے گئے نا ایک نہر دے کنارے، تو اگے ویکھیا ہے کہ اس ابن زیاد کو 30,000 دا لشکر سی، اینا کو 20,000 بندہ گیا ہے تو اگے 30,000 سی۔ تو مالک اشتر بڑا سمجھدار بندہ، اس نے رات ستا کوئی نہیں، ساری رات اس نے غور و فکر کیتا ہے کہ انہوں لڑنا کتھے تے انہوں ہرانا کتھے، باقی نس جان تے کوئی مسئلہ نہیں، بس اس ابن زیاد نو گرفتار کرنا ہے۔ تو اس نے میدان جنگ دا انج انتخاب کیتا کہ اس دریا، اس نہر تو کچھ فاصلے تے سائیڈ تے وہ اپنا لشکر لے گیا، یہ لشکر نہر والے پاسے کہ سانو پانی ملے گا، اس نے پانی چھڑ دیتا، اس نے اپنے لشکریاں نال گل کیتی، کہندہ ہے پتہ جینا کہ کربلا دے میدان چالے محمد دے افراد پیاسے سان، تے جے دوانو دیاڑی برداشت کرنی پوے تے بغیر پانی تو لڑ لو گے؟ انہاں کیا صرف لڑن دی کتھے گل ہے، جیڑے مقصد آیا اگر سر بھی قربان کرنا پوے دے دے مانگے۔ انہاں دا عقیدہ ایسی جان ہماری اور ہمارے ہو تن ہو فدا بر نقش پائے پنجتن۔ انہاں کیا جام جائے تے اور کی چاہی دا پاس
یہی سننا سی. ہن اگر لکھ دا بھی لشکر آندا ابن زیاد نو میں گرفتار کرنا سی, وہ اپنا لشکر لے کے سائیڈ تے گیا, جنگ دا آغاز کیتا. جدوں اس نے بے جگری دے نالے دے بندے لڑ رہے ہیں, ابن زیاد اپنے بندیاں نو پکڑدا ہے کہ یار لڑو, میں تانوں اے دیواں گا, میں اے دیواں گا. مالک اشتر نے خطبہ دیتا, اس آکھیا کمینیو ابن زیاد دی غلطی ہجے آندے ہو بھی یہ دے گا. عمر بن سعد نو اس آکھیا سی رہ دیواں گا, ویکھ لو کوفہ دے بازار وچ دا سر لٹکیا ہویا جے بچنا چاہندے ہو یا دوڑ جاؤ تے یا آؤ تے اس کمینے تے اپنی جان وارو. حضرات گرامی قدر آدھے نے کہ اس نہر دے کنارے تے ایسی جنگ ہوئی کہ پورا دن انج محسوس ہوندا سی کہ لوہاراں دا بازار ہے, انہاں کھڑک تلواراں دا تے اس جنگی سامان دا ہوندا سی. بالآخر مالک اشتر نے بے جگری دے نال مقابلہ کیتا, ادو لوگاں نو خطبہ دیندا رہیا, للکاردا رہیا, اوداں دے حوصلے پست کردا رہیا, اپنی فوج دے حوصلے بلند کردا رہیا. بالآخر ابن زیاد دی فوج دے پاؤں اکھڑ گئے نے, ہن سامنے دوڑ نہ سکدے, دوڑے واپس نو پیچھے نو دوڑے نے جی میں عام طور تے جنگ دے اندر پشت دکھا کے بھاگنا ہوندا ہے. جدوں نسے جاندے نے آل محمد دے غدار تے جنہ تک کے پہنچ دے نے انہاں نو واصل فی النار کر دین, تے جڑے جان بچان واسطے اگاں چھال مار دے نے او نار ایڈی ڈوگی آئی او بھی مر جاندے. بھئی بچے کیوں نہیں؟ لعنہم اللہ فی الدنیا والآخرہ, اللہ دنیا تے بھی انہاں نو نشان عبرت بنانا سی. بالآخر جدوں جنگ سرد پڑ گئی نا, رک گئی, تے مالک اشتر کہندے نے یارو لبو ابن زیاد نے. وہ آندن جی کوئی نہیں لبدا پیا. اس آکھیا ایک بندہ میں ماریا ہے فلاں جگہ تے, ان دے اتے خول بڑے چڑے ہوئے ہیں. ڈر ویکھو آل محمد دے غداراں. ایدے کربلا دا میدان ہے تے علی اصغر بھی کھول پا کے کوئی نہیں گئے, باطل دے سامنے سینہ سپر ہوئے نے. لیکن ایدے ابن زیاد تھی وہ آندہ ہے ایک نہیں ڈھیر خول چاڑے ہوئے, سیاپتا نہ ذرا ان دے خول لا کے ویکھو کہ دائیں وہی نہ ہوئے ابن زیاد. جدوں دیکھیا گیا تے وہی ابن زیاد سی. اس آکھیا انج کرو نا, ہجے اندہ سر نہیں لانا, اپنے گھوڑے کٹھے کرو. گھوڑے کٹھے کیتے, اس آکھیا سوار اتے بہ جاؤ, ایدی لاش نو میدان دے اندر رکھو. اس آکھیا لے اپنے گھوڑیاں دے سماں دے نالے دے جسم نو رون دو, جسم نو روندو. اور پھر زمانے نے دیکھیا کہ کربلا دے میدان جدے کمانڈر تے جدی فوج نے امام عالی مقام دے رفقا دے بدنہ نو روندیا سی. آج انہاں تے ترس کرنا لاوی کوئی نہیں, روندے جا رہے نے. بالآخر اس نے سر کٹیا ہے, سر لٹکا کے امام دا سر گیا ہے تے نیزے تے بلندو کے, لیکن اس لئین دا سر پہ آندہ ہے تے انہاں لٹکایا ہویا ہے حقارت دے نال, ذلت دا نشان بنیا ہے. مختار دے کول آیا, مختار دے کول جدوں دارالامارہ کوفہ دے اندر جتھے میرے امام دا سر انور آیا سی, او دے رفقا دے سر بھی آ گئے, او سر رکھ دیتے گئے. اور حضرت امام ترمذی رحمت اللہ تعالیٰ علیہ نے اپنی کتاب دے اندر بھی اس واقعے نو نقل کیتا اور فرمایا ہے حسن درجے دی بات ہے, بالکل دے شک کوئی نہیں. لوگاں بڑا ویکھیا ہے کہ کوفہ دے اس دربار دے اندر سر پے ہوئے نے, ابن زیاد تے دے رفقا دے عمر سعد دا سر بھی آ گیا ہے, خولی دا بھی ہے, شمر دا بھی ہے. لوگ جمع ہو گئے نے, اتے تھک دے پینے. اتنے دے وچ شور ہویا ہے, او آ گیا ہے, او آ گیا ہے. لوگ ہٹ دے گئے نے, کون آ گیا؟ فرمایا حیاتن دقیقہ, ایک پتلا سپ سی لیکن او دی آواز بڑی زیادہ سی, او دا شکار بڑا زیادہ سی. شوکدہ آ رہے ہیں, لوگ رستہ دین دے پینے. او سپا کہ او آل محمد دے دشمنہ دے سران دے گرد گھوم دائے, او نہ سرانو ویندہ ہے. بالآخر ابن زیاد دے منہ ولو داخل ہویا, نک ولو نکلیا ہے, پھر چلا گیا. تھوڑی دیر بعد پھر شور ہویا, او آ گیا ہے, او آ گیا ہے. لوگ ہٹ گئے, پھر سب آیا, ابن زیاد دے نک ولو داخل ہویا, منہ ولو نکل گیا ہے. جدوں تیسری مرتبہ آیا, مختار کے اندر لوگوں ویکھ لو, اللہ نے جڑا قرآن اچ فرمایا ہے لعنہم اللہ فی الدنیا والآخرہ. عام لوگاں
نال بھی عذاب ہوندا ہے، قبر دے اندر ہوندا ہے، حشر وچ ہوئے گا، سپ آن گے، لیکن ابن زیاد دے منہ وچ سپ دانا اس بات دی دلیل ہے کہ اللہ دنیا تے بھی انہوں لانتی بنایا ہے، آخرت وچ بھی لانتی بنایا ہے۔ حضرات گرامی قدر، میرا وجدان کہندا ہے کہ عام طور تے باقی جڑے سن انہاں دے سر سپ نہیں وڑیا، بندے بڑے مردے نے، لیکن جی کسے نال نہیں ہویا۔ اتنے لوگ اگر سپ نو ویکھ لیں تے وہ سپ نو مار چھڑ دیں، لیکن اس سپ نو راہ پیا ملدا ہے۔ عام طور تے سپ ہویا او سپ پہ سپ بندے جا کے مار دیندے، لیکن اس سپ نو راہ پیا ملدا ہے۔ یہ سپ کیڈا سیاںا ہے کہ ساریاں دے اس میں سمجھانا انہاں دے سراں تے تھک کے ابن زیاد دے منہ وچ داخل ہویا، او دے سر وچ داخل ہویا۔ وجہ کی ہے؟ وجہ اے پئی سی کہ بندے بڑے بڑے گناہگار نے، لیکن گناہگار ہونا ہو رے، آل محمد دا غدار ہونا ہو رے۔ اس نے اس غدار آل محمد دے منہ وچ جا کے دنیا نو پیغام دیتا، عظمت آل نبی بھول نہ جانا لوگوں، عظمت چار جمعہ محرم الحرام دے، پنجواں 10 محرم دا پروگرام اور 6واں جمعہ سی اس موضوع تے پڑھا کے ایک ہی پیغام ہے جڑا قرآن و حدیث دا ہے۔ لوگوں اپنے دلان دے اندر محمد پاک سرکار صلی اللہ علیہ وسلم آپ دی آل اور آپ دے اصحاب دا پیار پختہ کر لو، کیونکہ ایسیاں ہستیاں نے اللہ کریم نے انہوں حق دا نشان بنایا ہے۔ جے حق دیکھنا ہے تے انہوں دیکھو، جڑا انہاں نال غداری کرے گا وہ نشان عبرت بنے گا۔ سب دا بھی یہی پیغام سی، عظمت آل نبی بھول نہ جانا، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ ایدہ ترجمہ بھی تے ہی بندہ عظمت آل نبی بھول نہ جانا لوگوں، دیکھنا غیروں کی باتوں میں نہ آنا۔ کوئی یہ بھی کہندا ہے نہیں جی یزید حکم نہیں دیتا، یزید نال امامے کیتا، جبکہ یزید دے کارنامے بعد والے بھی یہ دستے نے لوگوں او دے حمایتی نہ بنیا جے، تے حمایتی بننا جے تے امام علی مقام دے بنیا جے۔ عظمت آل نبی بھول نہ جانا۔ عربی والے کہندے نے کہ جڑا کلام کناں نال بار بار ٹکراندا ہے دل وچ پیوست ہو جاندا ہے۔ جدوں دل وچ جڑی گل ہوے او زبان تے بے ساختہ نکلدی ہے، بندے دے بغیر صلاح تو نکلدی ہے، بغیر شعور تو نکلدی ہے۔ میرا دل ہے کہ اج اس جمعے تے تسی اس بات نو اپنے دل وچ انج بٹھاؤ کہ گلی محلے وچ وی ٹرو تے تہاڈی زبان تے جاری ہوے، عظمت آل نبی بھول نہ جانا۔ کوئی بندہ ہے جنہوں اس بات نال اختلاف ہوئے، یقیناً اس پورے حال دے اندر کوئی بندہ نہیں ہوئے گا، بلکہ سارے آندے دل دیئے ہی صدائے عظمت آل نبی بھول نہ جانا لوگوں، عظمت بھول نہ جانا۔ حضرات گرامی قدر، انشاءاللہ اگلا جمعہ اسی کوشش کریں گے کہ سانوں یہ پتہ چل جائے کہ حسینیت کی ہے اور یزیدیت کی ہے، اس جنگ دے پھر نتائج کی ہوئے، یہ دے مقاصد کی سی۔ اگر موضوع دی اہمیت دے مطابق دیکھا جائے تو بڑا عام ہے۔ میری دعا ہے اللہ کریم مینوں دوانو صراط مستقیم دا راہی بنائے۔ وآخر دعوانا الحمدللہ رب